السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو جناب؟ فائیو سٹار DVD ڈنگا۔ اگے اسیں کہندے سی کوہلیاں روڈ ڈنگا، ہن اسیں کوہلیاں روڈ توں شفٹ ہو کے اسیں منڈی روڈ ڈنگا تے آ گئے آں۔ میاں طارق صاحب دا جیہڑا پٹرول پمپ ہے یا کوٹھی ہے، اوہدے بالکل سامنے، ٹھیک ہے جی۔ ملک باز الیکٹرانکس جیہڑی ہے، اوہناں دے کولے، بالکل اوہناں دے نال۔ تے ساڈی کوشش ہوندی ہے کہ اسیں تہانوں بہتر توں بہتر، اچھی توں اچھی آواز، چنگے توں چنگا کلام تہانوں سنائیے۔ تے تہاڈیاں وی مختلف فرمائشاں ہوندیاں نیں، تے اکثر جناب اسیں تہاڈیاں جیہڑیاں فرمائشاں نیں، اوہناں نوں کوشش کرنے آں پوریاں کرن دی، اور پوریاں کرنے وی آں پئے۔ صحیح ہے جی۔ شیر بہادر صاحب جناب، بانیاں پنڈ، ٹھیک ہے جی۔ ساڈے علاقے چ فوک میوزک نوں جیہڑے لوک سندے نیں، اکثر ایہناں نوں جاندے نیں۔ بڑا سوہنا جیہا چمٹا وجاندے نیں، انداز بڑا پیارا ہے، کھلا ڈلا ماحول، تے جس طرح کہندے نیں چس لے کے پڑھدے نیں۔ ٹھیک ہے، تسیں اکثر ساڈے پروگرام دیکھے ہون گے تے تسیں دیکھیا ہووے گا چس لے کے پڑھدے نیں۔ یعنی کہ ہوندا نا اک بندہ سیریس جیہا ہو کے پڑھنا، نا، سیریس ہو کے نہیں پڑھدے، چس لے کے پڑھدے نیں۔ اج جناب ساڈی کوشش ہووے گی کہ اسیں اوہناں کولوں جناب تہانوں حضرت یوسف علیہ السلام دا قصہ کوئی تھوڑا سنائیے، کوئی سوہنی سنا لاں گے، کوئی جے وچ ماہیے شاہیے سننے پئے تے اوہ سنا لاں گے۔ تھوڑا تھوڑا کر کے نا کوشش کراں گے کہ تھوڑا جیہا وکھرا جیہا انداز یا وکھرا جیہا سٹائل جیہڑا نا اج تہاڈے سامنے جناب اسیں تہانوں دسیے، ٹھیک ہے جی۔ تے ساڈی جیہڑی کاوش ہے، ساڈی جیہڑی کوشش ہے، اگر تہانوں پسند آوے تے اپنی رائے ضرور دیویا کرو، کیونکہ تہاڈی رائے جیہڑی ہے نا، اوہ ساڈے واسطے بڑی اہم ہوندی ہے۔ اسیں اس رائے نوں لے کے، تہاڈے کمنٹس نوں لے کے، فیر اسیں اگے جناب اپنا سسٹم چلانے آں۔ ٹھیک ہے جی۔ تے جناب ہن انشاءاللہ بھائی شیر بہادر کولوں جناب تہانوں حضرت یوسف علیہ السلام دا قصہ سنانے آں پہلے۔ ٹھیک ہے جی۔ تے ایہہ اوتھوں سنان لگے نیں کہ جتھے حضرت یوسف علیہ السلام تے اوہناں دے بھرا جیہڑے نیں، اوہناں کول آندے نیں۔ ٹھیک ہے جی۔ تے لو جی ہن بھائی شیر بہادر، لو جی، پھڑو جی مائیک تھلے۔ بہت مہربانی بھائی بشیر صاحب۔ قصہ حضرت یوسف علیہ السلام ہوراں دا، تے اوتھوں شروع کرن لگا جدوں حضرت یوسف علیہ السلام ہوراں فرمایا کہ دو دو بھائی رل کے تے دروازے دے وچوں گزرنا تسیں۔ ہے سنو حقیقت، دو دو جنیاں رل مل ساتھ بنایا، چھوڑیا بنیامین بھراواں، باپ جیویں فرمایا۔ تے کہن لگے، او کجھ غم نہیں کرنا، نال محبت سارے۔ تے لوکاں پاسوں او پچھدا آویں، آن ملیں سرکارے۔ تے دو دو داخل ایہہ ہوون اندر، حکمت رب دی ایہہ آہی۔ تے سنو حقیقت، او کیوں کر ہوئی قدرت پاک الٰہی۔ تے بنیامین او رہیا جد پچھے، تے گئے تمامی بھائی۔ تے لوکاں کولوں او رستہ پچھے، بات نہ سمجھن او کائی۔ تے ڈاچی اپر چڑھیا ہویا او مقبول ربانہ۔ تے پچھدا پچھدا ایہہ عاجز ہو کر رونا درد ایہہ رنجانا۔ ایہہ تازہ زخم او لگا وچ سینے، تے کیتا اثروں جدائی، تے میں کیوں کھڑا اوئے اکیلا رہندا، جے اج ہوندا اے بھائی۔ تے ہر کم اندر او ویر پیارے یاد شتابی اے آون، تے ہووے قدر او معلوم تدائیں او جد قبراں وچ اے جاون۔ تے نکتہ او کوئی جے کر جانے، تے کرے محبتوں پائیاں، تے کیا معلوم او بے قدراں تائیں او نہ کر مغزوں اے کھپائیاں۔ ہے رووے اے بنیامین کھلوتا پیش نہ جاوے کائی، تے درد فراقوں اے ہنجو برسن رووے بھائی بھائی۔ تے کی فرماندے نیں؟ ہے ویر پیارے اوئے اماں جایا، جے کر اج توں اے ہوویں، تے جوڑا بن کر اے شہر مصر نوں رل کر وڑدے آ دوویں۔ تے اے کلاماں او رو کر بولے نال فراق نمانا۔ تے جبرائیل اے یوسف دے کارن لیایا حکم اے ربانا۔ تے اٹھ شتابی او جا مل اس نوں، آیا ای تیرا اے بھائی، تے رستہ اس نوں اے کون بتاوے، مشکل حالت اے ہوئی۔ اے او عبرانی او کرے کلاماں تے سمجھ نہ آوے کوئی، تے پتہ نشانی ہے کون بتاوے، روندا اندروں جدائی۔ ہے کرن روایت اے پاک نبی نوں کیسی رب تعالیٰ، تے عاصیاں نوں معلوم نہیں اے رستہ جنتوں اے والا۔ ہے وچ عرصات حیران کھلوتے باجھ تساں تھی پیارے، تے مصر جنت وچ کیوں کر پہنچنا رہبر باجھ آ پیارے۔ ہے جلدی نال اے رسول پیارے کر کے شتراں اسواری، تے نال شتابی او خبراں لیسی۔ کرن امتاں پیاری۔